دنیا دار حیاتی ساری، پاگل ساکو آدھے رہ گئے دنیا دار حیاتی ساری، بدلاں وانگوں ہیں آوارہ اے کمکار حیاتی ساری، ایک درویش دیوانہ کملا ڈیوا بال کے چٹے ڈینکوں، ایک انسان گلیندہ رہ گئے وچ بازار حیاتی ساری، حاکم دا فرمان ایہو ہے چھل طوفان دے موسم وچ وی، بتھی بیڑی کاغذ دی تے ٹھلنے پار حیاتی ساری، ہکڑے مہر محبت کیتی ہکڑے جھیڑے شرچا کیتے، توں وی ہاویں موسم وانگوں بے اعتبار حیاتی ساری، موسیٰ وانگ فرعون دے ویڑھے اساں رج بغاوت کیتی، نال خداواں جنگ وچ گزری اپنی یار حیاتی ساری، شیشے وانگ نسیم جوانی ہتھ لویجے ٹکا لگدے، ایک فنکار بنیندا رہ گئے ایک شاہکار حیاتی ساری۔ ہوا جائی سنو